اچھا جی، افطاری جیہڑا ہے نا، اوہ ٹائم رہ گیا تقریباً ادھا گھنٹہ، تے دیگ جیہڑی ہے روزے داراں واسطے تیار ہے، فریش چاول پکے نیں، اوہ لین چلے آں میں تے بھائی علی۔ ہاں جی، سناؤ، کیسے رمضان گزر رہے؟ ماشاءاللہ، الحمدللہ، ٹھیک گزر گیا سارا۔ ٹھیک گزر گیا۔ نہ اینی گرمی تے نہ اینی سردی، درمیان چ رہیا۔ گرمی کافی ہو گئی سی لیکن بعد۔ ٹھیک رہیا نا۔ دیگ ماشاء جی جیہڑا نا پکی ریڈی۔ الحمدللہ جی، نماز پڑھ لئی فجر دی، بیان وی جیہڑا اوہ ریکارڈ کر لیا۔ تے ماشاءاللہ اج 27 روزہ ہے، خوبصورت دن دا آغاز ہو گیا جی اللہ دے ذکر نال۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، منڈیاں نے جیہڑا نا تیاری کر سٹی ہے افطاری واسطے، روزے داراں واسطے سارا فروٹ جیہڑا نا اوہ ریڈی کر سٹیا نے۔ چاول وی آ گئے نیں ماشاءاللہ، باہر پئے نیں۔ تے منڈے جیہڑے نیں اوہ سمجھو فری ہو گئے نیں۔ ہن ٹائم رہ گیا ہے تقریباً سمجھو ادھا گھنٹہ افطاری چ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اج 27 روزہ ہے تے رمضان شریف دا تیسرا عشرہ جیہڑا ہے اوہ تیزی نال سمجھو جا رہیا جی رمضان شریف۔ ماشاءاللہ۔ تھوڑا جیہا کھول ہن۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ روزے داراں واسطے جیہڑا ہے نا چاول، اوہ وی مرغے والے، بریانی۔ زبردست۔ ریکارڈ کر لیا تے افطاری دی جیہڑا نا تیاری ہو گئی ماشاءاللہ۔ ایہہ روزے دار بہہ گئے افطاری واسطے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے جی سارے ٹھیک ٹھاک ہووگے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، ٹائم ہو گیا 2:15 دا تے دھپ جیہڑی ہے نا صحیح کڑاکے دار ہے۔ اج ماشاءاللہ 27 روزہ ہے تے دھپ جیہڑی اوہ اج صحیح جیہڑا نا دھڑلے دی پیندی، وا وی ہے واہوا، پر دھپ جیہڑی اوہ ڈاڈھی ہے۔ اچھا جی، کوئی دن پہلاں سلسلہ شروع کیتا ہا ہسٹری دے بارے، جیہڑا نا ویڈیو اپلوڈ کیتیاں سی، اور تسی ساریاں بھیناں بھراواں نے کافی جیہڑا نا اوہ ویڈیو جیہڑیاں اپلوڈ کیتیاں دو تن ہسٹری والیاں، انہاں نوں پیار دتا ہے۔ تے میں سوچیا کہ ایہہ جیہڑا سلسلہ رکنا نہیں چاہیدا، ایہہ جیہڑا ہے جاری رکھنے آں انشاءاللہ۔ اچھا جی، اج دی جیہڑی ویڈیو ہے سپیشل منڈی بہاؤالدین جیہڑا ضلع ہے، کیونکہ تہانوں پتہ ہی ہونا ہے، ایہہ جیہڑا ضلع منڈی بہاؤالدین ہے، پہلاں اک ساڈے جیہڑا ضلع گجرات ہے نا، ایہدی تحصیل ہوندی سی۔ میرے خیال چ کہ 1900 سمجھو 94، 95 تائیں۔ تے اس توں بعد جیہڑا ایہہ سیپریٹ کر کے تے اینوں جیہڑا نا ضلع دا درجہ دے دتا گیا۔ تے ہن جیہڑا ہے سمجھو پراپر جیہڑا سیپریٹ اک ضلع ہے، پنجاب جیہڑا ہے ساڈا سمجھو صوبہ، ایہدا اک ضلع ہے۔ تے ایہدیاں اج تحصیلاں جیہڑا نا اوہ دیکھنیاں نیں کہ کنیاں نیں ضلع گجرات دیاں۔ تے اودوں شیئر کیتیاں سی اوہ تہانوں جیہڑا نا ظاہر ہے اوہ ویڈیو دیکھی ہونی، تہانوں پتہ ہونا کہ ضلع ساڈے گجرات دیاں کنیاں تحصیلاں نیں۔ جیہڑا ضلع منڈی بہاؤالدین ہے، ایہدیاں تن تحصیلاں نیں جی۔ جیہڑا منڈی بہاؤالدین ہے، خود اک تحصیل وی ہے اور ضلع وی۔ اور دوسری جیہڑی ایہدی تحصیل ہے، اوہ ہے ملکوال۔ تے تیسری جیہڑی ایہدی تحصیل ہے، اوہ ہے پھالیہ۔ 50 جیہڑا شہر ہے نا ساڈا، سمجھو ایدھروں ہے لہندے والی اور دکھن والی سائیڈ توں آخری شہر، اوہدے توں اگے سمجھو پھالیہ آندا ہے۔ تے اوہ پھالیہ جیہڑی ہے، اوہ ضلع منڈی بہاؤالدین دی اوہ تیسری تحصیل ہے۔ تے کہ امید ہے کہ تہانوں ایہہ ویڈیو پسند آوے گی۔ جے ویڈیو پسند آوے تے کمنٹ کر کے دسیو کہ آئندہ وی جیہڑا ہے نا اس طرح دی معلوماتی ویڈیو جیہڑی اوہ میں بناندا رہواں۔ تے انشاءاللہ جیہڑا نا ملنے آں صبح اک نئی ویڈیو دے نال۔ اوکے، اللہ حافظ۔